له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون جب جانا ہی یاد نہیں تو آنا بھی بیکار گیا جب جانا ہی یاد نہیں تو آنا بھی بیکار گیا جانے والا تو جائے گا کوئی صبح ہو گیا کوئی شام گیا مختصر حمد و صلاۃ بعد حضرات محترم اسلامی مہینیاں دے مطابق سال دا آغاز ہوندا ہے محرم تو اور اختتام ہوندا ہے ذوالحج تو انگریزی مہینیاں دی مناسبت نال انگریزی مہینیاں دی ترتیب نال سال دا آغاز ہوندا ہے جنوری تو اور اختتام ہوندا ہے دسمبر تو اج دا خطبہ جمعۃ المبارک انگریزی مہینیاں دا آخری مہینہ دسمبر ہے اور 29 دسمبر ہے سال دا آخری مہینہ اختتام دی طرف رواں دواں ہے دو دن تو بعد 2023 ختم ہو جائے گا اور 2024 دا آغاز ہو جائے گا کہو انشاءاللہ سال دے اختتام تے نئے سال دے آغاز اندر لوگ خوشی مناندے نے ہیپی نیو ایئر دے نام تو یا نیو ایئر سیلیبریشن دے نام تو خوشیاں مناندے نے دین اسلام دے بالکل خلاف خوشی مناندے اور ایک خوشی جشن جڑا ہے 1600 دے اندر
اسکاٹ لینڈ دے اندر عیسائیاں نے سب تو پہلا جشن منایا سی 1 جنوری اور سن 1600 دے اندر اسکاٹ لینڈ دے اندر، اور انہاں دے کول جو ہو سکیا انہاں نے اس دن کیتا، جتنی اللہ دی نافرمانی انہاں دے کول ہو سکی انہاں نے کیتی۔ اج ساڈے مسلمان اسلامی ملک دے اندر دسمبر دے آخر تے جنوری دے آغاز اندر اسی بھی اللہ دی بڑیاں نافرمانیاں کرنے ہیں، حداں نو پمال کرنے ہیں، کوئی شراب پی کے جشن منا رہے، کوئی زنا کر کے جشن منا رہے، کوئی گانا بجانا آلات موسیقی سن کے سنا کے جشن منا رہے۔ میرے پیارے بھائیو، یہ وقت جشن منان دا نہیں بلکہ غور و فکر کرن دا ہے۔ سیدنا علی رضی اللہ تعالی، محبت نال پڑھو رضی اللہ تعالی عنہ، فرما دینے کہ بھائی عید دی خوشی انہوں کرنی چاہی دیئے جن نے کچھ نیک اعمال کیتے ہو۔ اسے طریقے دنال سال دے اختتام تے نیا سال جدو شروع ہوندہ ہے خوشی انہوں کرنی چاہی دیئے، اور اسلامی انداز نال کرنی چاہی دیئے جن نے کوئی گزشتہ سال اندر نیک اعمال کیتے ہو، اپنے رب نو راضی کیتا ہے، اپنے رب نال سارا سال یاری لگائی ہوئے، نماز، قرآن، ذکر اذکار لمحہ بلمحہ گزریا ہوئے تے رب دی فرما برداری اندر گزریا ہوئے، تے جن نے سارا سال بھی نافرمانیاں کیتیاں، غور و فکر نہیں کیتی، بلکہ نیا سال دا آغاز انہیں اللہ دی نافرمانی تو کیتا۔ ایک مثال دے کے تو انہوں گل سمجھاواں، سمجھدار دنا عقل مند تاجر پتہ کیڑا ہویا کردے، جیڑا سال دے اختتام دینا اپنے مکمل کاروبار دا حساب لگائے، میں نفع کتنا ہویا ہے تے نقصان کتنا ہویا ہے، نفع میں کس انداز نال ملے ہے تے نقصان کس انداز نال ملے ہے۔ تو آیا جس وجہ تو میں نفع ملے ہے او دیتے میں اپنے آپ نو کار بند رکھاں گا، اس عمل تے پابندی کراں گا، تے میں نو جس وجہ تو نقصان پہنچی ہے او میں معاملات نو چھوڑ دواں گا۔ اے ہے عقل مند اور دنا تاجر۔ اسی طریقے دنال اچھا انسان عقل مند ہوئے، دنا ہوئے، جڑا سال دے اختتام تے اپنا تزکیہ نفس کر دے، اپنا محاسبہ کر دے کہ بھائی میں سال دے اندر کتنے گناہ کیتے نہیں، سال دے اندر کتنیاں نیکیاں کیتیاں نے، کیا میرے اعمال ایسے ہیں نے کہ جدی وجہ تو رب میں نو کامیاب کر کے جنت دے دے گا؟ کیا میں انہیں گناہ تے نہیں کر چکے ہیں کہ 2024 دا پتہ نہیں آغاز ہونا ہے کہ نہیں ہونا، موت دی اگوش اندر میں سو جانا ہے۔ میرے پیارے بھائیو، اس سال جڑا آ رہے ہیں نا، میں نو اور توانو لمحہ فکریہ دینا آ رہے ہیں کہ 2023 بھی نہیں رہا تے رہنا 24 تے تسی بھی رہنا، میں رہنا، ساڑھے آباؤ اجداد رہے، کامیاب ہوئیے جڑا اپنا تزکیہ نفس کر دے، اپنا محاسبہ کر دے، جڑا زندگی دا ایک لمحہ بھی گزار دا ہے اللہ دی فرما برداری اندر گزار دا۔ تو آئیے اسی 2024 جڑا نیا سال ہے انہوں اپنے واسطے خوشی دا باس کنج بنا سکنے، ایدی اندر کامیاب اسی کنج ہو سکنے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میں نو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے،
تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے. تھوڑی جی آواز ہلکی جی. میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل گون والا اللہ دا قرآن فرمایا اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. اللہ پاک نے قرآن پاک اس مقام تے فرمایا لوگو توانو کی بن گیا توانو کی مسئلہ ہو گیا اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. فرمایا تواڈا حساب والا دن بالکل قریبے تے تسی غفلت برتا رہے ہو غفلت دے اندر اپنی زندگی بسر کر دے پے ہو. اللہ فرمایا غفلت دے اندر زندگی بسر نہ کیجئے اپنے آپ نو غافل نہ بنائیے. اللہ اکبر. اللہ او جڑا حساب کتاب والا دینے او دی تیاری کر لیجئے. اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون. اللہ اکبر. اللہ پاک نے قرآن پاک دے اس مقام تے فرمایا اور اس آیت اندر نا اللہ پاک نے 2 دفعہ اپنے ڈر دا ذکر فرمایا ایمان دا دعویٰ کرنے والوں بڑی توجہ نال ایک گل جڑی سننا ذرا دھیان میرے والے رکھ کے ذرا توجہ نو سننا ذرا اللہ توجہ نال گفتگو نو سماعت فرمانا. اللہ اکبر. اللہ پاک نے قرآن پاک دی اس مقام تے 2 دفعہ اپنے ڈر دا ذکر بیان فرمایا ایمان دا دعویٰ کرنے والوں ڈر جاؤ میرے کولو ڈر جاؤ ان اللہ خبیر بما تعملون. فرمایا بے شک جو تسی کر دیو او دی مینوں خبر نہ جو بھی تسی اس دنیا دی اندر کر دے پیو نا مینوں ایک تواڈے لمحے دی خبر نہ میرے تو کوئی چیز چھپی نہیں میرے تو کسی چیز دا اولا نہیں. اے سونیا اگر تو نماز پڑھنا ہے میرے رب نو تیری نماز دا پتہ ہے اگر تو روزہ رکھنا ہے میرے رب نو تیرے روزے دا پتہ ہے اگر تو زکاتاں دینا ہے میرے رب نو تیریاں زکاتاں دا پتہ ہے اگر تو زنا کرنا ہے میرے رب نو تیرے زنا دا پتہ. جواناں سنی ذرا اگر تو بے گیائی کرنا ہے میرے رب نو تیری بے گیائی دا پتہ ہے اگر تو برائی کرنا ہے میرے رب نو تیریاں برائیاں دا پتہ ہے. اللہ انج نہ کریا کر میں زنا کردا پیا میں برائیاں کردا پیا میں گناہ کردا پیا میرے ماں باپ نو نہیں پتا میرے پینا پائیاں نو نہیں پتا میرے رشتہ داراں نو نہیں پتا منیاں تیرا والدین تینو گناہ کر دیا نہیں ویکھ سکدا منیاں تیرا والدین تینو گناہ کر دیا نہیں ویکھ سکدا منیاں تیرے بہنا بھائیاں نو تیرے گناہ دا نہیں پتا منیاں تیرے جھوٹ فراڈ دھوکے بازی دا تیرے رشتہ داراں نو معاشرے والیاں نو نہیں پتا مگر ایک گل پلے نہ
نال بن لے ان اللہ خبیر بما تعملون تیری ایک ایک ادا دا میرے رب نو علم نا تیرے ایک ایک گناہ دا میرے رب نو علم نا بند کمرے اندر چھپ کے لوک کے گناہ کر لے میرے رب نو تیرے انہا گناہ دا بھی پتہ ہے فرمایا ان اللہ خبیر بما تعملون اگر تو بند کمرے اندر لوک کے چھپ کے رب دی عبادت کردہ پہ ہے رب نو سو عبادت دا بھی پتہ ہے نا اگر تو بند کمرے اندر لوک کے چھپ کے رب دیاں بغاوتاں کردہ پہ رب دیاں نام فرمانیاں کردہ پہ رب نو انہا نام فرمانیاں دا بھی پتہ ہے آجا 2024 دا آغاز ہون والا ہے نا آجا اپنا تزکیہ نفس کرنا آنا اپنا محاسبہ کرنا یار 2023 دی اندر میں لیل و نگار کتے گناہاں دی اندر تے نہیں گزارے میں اپنے دن رات جڑے نے رب دیاں بغاوتاں دی اندر تے نہیں گزارے اللہ اللہ حضرات دی وقار سنیا جی اللہ دے قرآن حضرت امام حسن بصری رحمہ اللہ بڑی پیاری بات لکھ دینے فرمانے نے کائنات دے لوگو حضرت امام حسن بصری فرمانے نے جس طرح لیل و نہار گزر دینے دن تے راتاں گزر دیاں نے بندہ اونج موت دے قریب ہندہ نام بندہ اونج جناب والا اپنی قبر دے قریب ہندہ نا اپنے حشر دے قریب ہندہ نا اللہ اکبر اللہ سونیاں اے 2023 گزر گیا ہے نا 24 دا آغاز گون والا ہے نا 24 دا آغاز گون والا ہے نا سمجھ لے 12 مہینے تیری زندگی دے اور کم ہو گئے نے 12 مہینے تیری زندگی دے اور ایام اور دے مہینے کٹ ہو گئے نے 360 دن تیری زندگی دے اور قبر دے قریب ہو گئے نے 360 دن تے راتا اور تو عشر دے قریب ہو گئے ہیں اپنا تزکیہ نفس کر اپنا محاسبہ کرنا اپنی زندگی تے غور و فکر کرنا اپنی زندگی دا ذرا محاسبہ کرنا اللہ اللہ قرآن پاک تو بعد میرے پیغمبر دا ایک فرمان سننا ذرا اللہ تعالیٰ دے پاک پیغمبر دے ایک بڑے پیارے صحابی نے ہینج کر کے بیوی بچیاں دے درمیان بیٹھے گئے نے اچانک بیوی بچیاں نو چھوڑے آئے نا کمرے دے اندر چلے گئے نے کچھ منٹاں تو بعد رون دی آواز آگئی ہے داروں کی تار سسکیاں لے لے کے رون لگ پہنے بیوی تھے بچے دوڑ کر کے قریب ہوئے نے بچیاں نے پوچھیا بابا کس وجہ تو آنسو بگاندے پہ ہونا کیوں روندے پہ ہونا بیوی نے پوچھیا سر تاج تو انو کیڑی چیز نا جدی وجہ تو رون لگ پہ ہو اے صحابی رسول آندے اللہ دی بندی گل سننا میں کمرے دی اندر بیٹھا اچانک لائٹ بند ہو گئی چراغ بند ہو گیا جدوں چراغ بند ہویا تے قبر دا نقشہ سامنے آ گیا قبر دا منظر میرے سامنے آ گیا میں ڈرن لگ پیا زاروں کی تار رون لگ پیا آج بند کمرے اندر روشن دان بھی نہیں کھڑکیاں بھی نہیں دروازہ تھیو بھی بند نہ چراغ بند ہویا میں ڈر گیا پریشان ہو گیا قبر دا نقشہ میرے سامنے آ گیا ڈرن اس وجہ تو لگ پیا آج بند کمرہ گئے اندھیرا گئے اور بیوی بچے بھی قریب نے اگر ڈر لگے گا تے دوڑ کر کے باہر چلا جاواں گا اللہ اگر کوئی دل نو گھبراہٹ ہوئے گی کمرے دا دروازہ کھولاں گا تے باہر چلا جاواں گا مگر جدو قبر دی اندر پہنچاں گا قبر دی اندر سلیپاں گون گیاں منا من مٹی ہوئے گی تے میں اپنی جرت کر کے بھی قبر تو باہر نہیں آ سکدا اچانک میں نوے منظر یاد
یاد آیا اور میں ویکھن لگ پیا زندگی دے 50 سال گزرے نے اپنا تزکیہ نفس کیتا اپنا محاسبہ کیتا مینوں گناہ زیادہ نظر آئے نے تے نیکیاں کٹ نظر آئیاں نے اور دل اندر خیال آیا یار تیرا اگلا سفر بڑا لمبا شروع ہون والا ہے تیرے کول ذاتے راہ بڑا کٹ نہ او سونیا اے میرے پیغمبر دا صحابی ہے اپنا تزکیہ نفس کردا پیا ہے او صحابی جنہ دے بارے اللہ نے فرمایا میں انہاں تے راضی ہاں اے میرے تے راضی نے اللہ اپنا تزکیہ نفس کرنا اللہ دا قرآن فرمایا قد افلح من زکاہا وقد خاب من دساہا فرمایا کائنات دے لوگوں جن نے اپنا تزکیہ نفس کیتا او کامیاب ہو گیا جن نے اپنا تزکیہ نفس نہ کیتا او ناکام ہو گیا فرمایا جن نے اپنا قد افلح من زکاہا وقد خاب من دساہا فرمایا جن نے تزکیہ نفس کر لیا او کون ہے تے جن نے اپنا تزکیہ نفس نہ کیتا او کون ہے ناکام ہے محاسبہ کیجئے کہ 2023 دے اندر میرے کڑو کتنے کے گناہ ہو گئے 2023 دے اندر میں کتنے جھوٹ بولے کتنے لوگاں دی پگڑی اچھالی کتنے لوگاں دی عزت نو داغدار کیتے ایدہ نام ہے تزکیہ نفس اور نیا سال ایک اور اینٹ گر گئی دیوار حیات سے نادان کہہ رہے ہیں تمہیں نیا سال مبارک ہو میرے پیارے ویر تیری زندگی دا ایک اور سال کم ہو گیا تے توں لوگاں نو مبارکاں دیندہ پھر رہے ہیں کہ تمہیں نئے سال کی مبارک ہو نیا سال تینوے پیغام دین واسطے آندہ ہے بھائی تیری زندگی دے 360 دن کٹ ہو گئے نے کوئی تیاری کاری اللہ اکبر اللہ حضرات دی وقار کیوں بھئی گل دی ماشاءاللہ سمجھ آ رہی ہے لگدا چادرہ لنگیاں نے تلے کشے کی چڑی ہے تے سانو نیند بھی آ رہی ماشاءاللہ تھوڑا جا یار توجہ کرو پیار محبت دا تھوڑا جا اظہار فرماؤ ذرا محبت نال پڑھو سبحان اللہ اہیں تے ایڈے کے بے حص ہو گیا اللہ جان دے اے تسی اے خطبے دے دوران ویکھیا نہیں کی اسی لمحہ فکریہ کرنا ہے کی اسی سوچنا ہے کیا سانو آخرت دا ڈر ہے ادھرو خطبہ ہو رہا ہے نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جدو خطبہ شروع ہو جائے تے پھر چونکہ چنا کے اگرچہ مگرچہ دائیں بائیں بھی ہونا اسی کی کرنے ہیں ویا جان تو پہلا 2 رکعت پڑھنے ہیں اور ویڈیو دے سامنے کیوں بھئی آج معاملہ بڑھے ہیں جدا کہ نہیں خطبہ جاری و ساری ہے اجر ختم کر دیتا جنہیں ساری زندگی نماز نہیں پڑھی شادی تے جا رہے ہیں 2 رکعت نماز پڑھ رہے ہیں وہ کیمرے دے سامنے ہی بس کوئی پتہ نہیں میں ویچے کی پڑھتا پڑھتا اور ایک طریقہ میرے نبی تو ہی ثابت فجر پڑھنی نہیں تے جان تو پہلا ویڈیو واسطے 2 رکعت نماز پڑھن واسطے مسجد چی آ جانا ظالم نو ایڈا فکر بھی نہیں ایڈا خیال بھی نہیں اے 2 رکعت ایک نفل ہے میں فرض چھوڑ کر کے جانا میں نو تسی دسو فرضی نماز دا اجر زیادہ ہے کہ نفلی دا نفل پڑھ لینے تے فرض جدے بارے اللہ دے پاک پیغمبر نے فرمایا الجمعۃ الی الجمعہ کفارۃ لما بینہما فرمایا ایک جمعے تو دوسرا جمعہ جڑا بندہ ادا کر دے درمیانی 7 دنوں دے گناہ اللہ اپنی رحمت نال معاف کر دے اور یہ بھی فرمایا جڑا 3 جمعے نہیں نہ لگاتار ادا کردا انہوں اپنے ایمان دی فکر کر لی چاہیے کیا دے دل اندر منافقت تے نہیں آ گئی جمعے دی فکر نہیں تے ویڈیو دے سامنے اسی ساری عوام نو اپنے وال دھیان کروا لے
میرے پیارے بھائیو تھوڑی جی توجہ کرو. اللہ اکبر اللہ. حضرات ذی وقار اللہ دا قرآن فرمایا قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی. فرمایا کائنات دے لوگو جیڑا بندہ اپنا تزکیہ نفس کر دینا، جیڑا بندہ اپنا محاسبہ کر دینا، جیڑا بندہ اپنی زندگی تے غور کر دینا، 2023 دے اندر شب روز گزارے نے، کنج گزارے نے، اللہ دی فرما برداری اندر گزارے نے کہ اللہ دی نافرمانی اندر گزارے نے. 2024 دے اندر نیکیاں کرنیاں نے کہ گناہ کرنے نے. اللہ اکبر اللہ. فرمایا قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی. فرمایا اپنا تزکیہ نفس بھی کر دے، وذکر اسم ربہ فصلی، ذکر بھی کر دے تے نماز بھی، ذکر بھی کر دے تو نماز بھی پڑھ دے، تذکیہ نفس بھی کیتا ہے، اپنا محاسبہ بھی کیتا ہے، اپنی زندگی تے غور و فکر بھی کیتا ہے نا. اور جناب والا اللہ دا ذکر کر دے، نماز پڑھ دے. سونیا 2023 دے اندر اگر تو نمازی نہیں، 24 دے اندر نمازی بن جاؤ. اگر تو 2023 دے اندر اللہ دے قرآن دیاں تلاوتاں نہیں کیتیاں، 24 دے اندر تلاوتاں کرنیاں شروع کر دے. 2023 دے اندر تو نماز تہجد نہیں پڑھدا رہیا، آغاز کرنا 24 دے اندر وعدہ کرنا میں نماز تہجد دا اہتمام کرانگا. 2023 دے اندر تو نفلی روزے نہیں رکھے، 24 دے اندر آغاز کرنا سوار جمعرات دا روزہ رکھنا، 13 14 15 دا روزہ رکھنا. اگر سونیا 2023 دے اندر تو نیکیاں نہیں کیتیاں، 24 دے اندر نیکیاں دا آغاز کرنا. اگر تو 23 دے اندر گناہاں نو نہیں چھوڑیا، 24 دے اندر گناہاں نو مکمل چھوڑ دینا. اللہ اکبر اللہ. اگر تو 23 دے اندر لڑائیاں تے جھگڑے فتنہ و فساد پھیلاندا رہیا، 24 دے اندر اپنے رب کول معافی مانگ لے. اللہ سونیا، اللہ سونیا 24 دے اندر کوئی لڑائی نہیں کرانگا، کوئی جھگڑا نہیں کرانگا، کوئی فتنہ و فساد نہیں کریں گا. اگر 23 دے اندر تیری ماں باپ نہ لڑائی ہوئی ہے، 24 دے اندر صلح کر لے. 23 دے اندر اپنے بہنا بھائیاں نال لڑائیاں کردا رہیا ہے، 24 دے اندر صلح کر لے. اے جنیاں سال مبارکباد دے کہلان دا حق رکھ دا. اللہ اکبر اللہ. حضرات دی وقار اگر 23 دے اندر اپنے بڑے پیاریاں دے نال تو لڑائی کر در ہیں، 24 دے اندر صلح کر لے. اینو آندے نے جناب تذکیہ نفس، اینو آندے نے اپنا محاسبہ. اللہ اکبر اللہ. فرمایا قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی. فرمایا بندہ اپنا تذکیہ نفس بھی کر دے، ذکر بھی کر دے، نماز بھی پڑھ دے. اور کسے دی دل ازاری کردہ، دل ازاری کردہ، تھوڑی جی آواز کھول دے یار ساڑھا ہی زور لگی جا رہے ہیں. فرمایا کسے دی دل ازاری کردہ نہیں کردہ. اسی 23 دے اندر کتنے لوگانو ناراض کیتا، 23 دے اندر اسی کتنے لوگانو پریشان کیتا، 23 دے اندر اسی کنے لوگانو جناب کسے نے چگا، کسے نے جناب والا تھوڑی جی بٹھی کر، کسے نے جناب والا کسے دا دل کنج دکھایا، کسے نے جناب کسے انداز نال تکلیف پہنچائی. اے جی حقیقت 23 دے اختتام تے اور 24 دے آغاز تے کم کرنے والا کہ پائیو میں نیکیاں بھی کرنیاں، تذکیہ نفس بھی کرنا ہے. کسی نو پریشان 2000 اسینا فیس بک تے بڑی معافی مانگنے ہیں پائی جانے 23 ختم ہو گیا ہے. ماشاءاللہ سوشل میڈیا والے نے ویکھیا آئے گا 24 شروع ہونے والا ہے.
اگر کسی دا میں دل دکھایا ہوئے تو میں اللہ واسطے معاف کارن در سگا ماں باپ ناراض ہے نال دا ہمسایا سگا ویر ہے سلام تک نہیں لے کے بیٹھی سگی بہن ہے کہہ دیتا ہے پہنے اگر تو حصہ لے آتے میرے دروازے تے فیس بک تے معافیاں منگی جا رہے فیس بک تے اپنا تزکیہ نفس کر رہے ہیں جڑے حقیقی مسلمان تیرے سجے کھبے دائیں بائیں نے انہاں نہ تو نظرہ ملا کے بھی راضی اینو تزکیہ نفس اللہ اکبر اللہ حضرات دیوکار اللہ اللہ تزکیہ نفس گئے نمازی بن جاؤ قرآن پاک دی تلاوت کرو ذکر اذکار کرو اللہ اکبر اللہ اور جنہ لوگاں دینا لڑائی جھگڑا کیتا ہے انہاں نال صلح کر لو اللہ اکبر اللہ انج کہہ لیے ٹور جانا گھر دے پیارے نے ویڑا سجیا سجایا رہ جانا ٹور جانا ہے فیس بک سے معافیاں منگن والے اپنے ماں باپ نو راضی کر لے اپنے بہناں بھائیاں نو راضی کر لے اللہ اللہ ٹور جانا گھر دے پیارے نے ویڑا سجیا سجایا رہ جانا تیرے دیاں پت رول جانا یاراں سجنا بول دیاں بول جانا تیرے دیاں پت رول جانا یاراں سجنا بول دیاں بول جانا ٹور جانا گھر دے پیارے نے ویڑا سجیا سجایا رہ جانا تم بیٹھا کول پٹاری تم بیٹھا کول پٹاری تیرے پیچھے موت شکاری اوے 2023 دے اختتام اندر 2024 دے اندر بڑے بڑے جشن منان والے گل سن لے اللہ اللہ تسی جان دیو نا 23 دے اندر اسی کئی 22 دے اندر کئی شکلاں سی ویکھیا کر دے سن 23 دے اندر سانو شکلاں نظر نہیں آندیاں انجی انہیں 24 دے اندر جیڑیاں اندر شکلاں نظر آندیاں نے اور جناب والا 24 دے اندر نظر نہیں آنیاں اپنی زندگی دی فکر کرے کر تم بیٹھا کول پٹاری تیرے پیچھے موت شکاری تیرے پیچھے موت شکاری اڑ جانا پنچھی تیرے نے پنجرا کھلیا کھلایا رہ جانا اڑ جانا پنچھی تیرے نے پنجرا کھلیا کھلایا رہ جانا تے جدوں محفل یار سجاون گے تیری یاد آنسوں بغاون گے تے جدوں محفل یار سجاون گے تیری یاد آنسوں بغاون گے گلا تیریاں یاد آن گیاں نقشہ بول دیاں بول جانا ٹور جانا گھر دے پیارے نے
ویڑا سجیا سجایا رہ جانا صدا باپ نہ رہنا مائیے صدا باپ نہ رہنا مائیے وچھڑ جانا بینا تو بائیے ویران باجوں بینا کی جینا ویران باجوں بینا کی جینا بوا تک دیاں رہ جانا ٹور جانا گرد پیارے نے ویڑا سجیا سجایا رہ جانا ٹور جانا گرد پیارے نے میلا لگیا لگایا رہ جانا اللہ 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 دا قرآن فرمایا اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون اللہ اللہ فرمایا اپنے کل دی تیاری کر لو اپنے کل دی تیاری کر لو اپنے کل واسطے کچھ نیک اعمال اللہ دے ہاں پیج لو اللہ اللہ اگر لڑائیاں جھگڑے کیتے نے تے انہاں نوں چھوڑ دو اگر کوئی ماں باپ دے نال تنگ تے پریشان کردا ہے انہوں چاہیے ماں باپ نال پیار تے محبت کرے اگر کوئی ویراں بہناں دے نال ناراض ہے انہوں چاہیے صلح کر لینا اللہ اللہ اگر کوئی پڑوسیاں دے گمسایاں نال ناراض ہے انہوں چاہیے 24 دا آغاز کون والا ہے سارے نال پیار تے محبت دا پیغام دیندا پھرے اللہ اکبر اللہ اللہ دے پاک پیغمبر تشریف فرمانے اللہ دے پاک پیغمبر دے صحابہ بھی اردا گرد جمع نے میرے پیغمبر فرمانے نے میرے پیارے صحابہ کرام ایک صحابی آنا لینا اے بندہ جنتی ہے اے بندہ جنتی ہے صحابہ نے بڑا غور کیتا بڑا جناب والا فکر کیتا او یار جنوں میرے پیغمبر آن تو پہلا جنتی کہہ دین او دے مقدران دے کیا کہنے صحابہ دروازے والے ویکھن لگ پینے انج کر کے ایک صحابی داخل ہویا ہے نا تازہ تازہ وضو کر کے آیا داڑھی تو وضو دے قطرات گردے پینے ہاتھ اندر جوتا پکڑیا ہے نا مسجد دے اندر داخل ہو گیا چادر دی بکل ماری ہوئی ہے نا اللہ اکبر اللہ دوسرا دن ہویا میرے نبی نے فرمایا انہیں ایک صحابی آن والا ہے وہ جنتی ہوئے گا صحابہ نے ویکھیا اوہی بندہ ہے نا تیسرے دن میرے پیغمبر نے فرمایا ایک بندہ آن والا ہے وہ جنتی ہوئے گا صحابہ نے جناب والا نظرہ لگایا اوہی صحابی نظر آندہ ہے ایک صحابی کھڑے ہوئے نے جدو صحابی واپس جان لگائے نا مگر چلدہ چلدہ جا رہے ہیں وہ صحابی اپنے گھر کے اندر داخل ہون لگا جنہوں میرے پیغمبر نے 3 دن جنت دی بشارت دیتی ہے نا ہنج کر کے دوسرا صحابی جڑا مسجد نبی تو پیچھے پیچھے گیا ہے نا اللہ دے بندے میں تیرا مہمان بننا چاہنا کیا تم میں مہمان بنا لیں گا وہ صحابی رسول سن آندے نے ٹھیک ہے جناب آ جاؤ تسی میرے مہمان بن جاؤ 1 دن 2 دن 3 دن انہاں دے گھر دے اندر مہمان بن کے رہنے انہاں نے میزبانی کی تھی نا 3 دنوں تو بعد اس صحابی رسول واپس جان لگے نے آندے نے یار تیرے اندر کوئی وکھرا عمل میں نظر نہیں آیا یعنی کہ ساڑھے تو زیادہ تو عمل کردہ ہوئے نماز تہجد اسی پڑھنے ہیں تمہیں پڑھنا ہے فجر اسی پڑھنے ہیں تمہیں پڑھنا ہے روزہ اسی رکھنے ہیں تمہیں رکھنا ہے اللہ اکبر پیار محبت درس اسی دینے ہیں تمہیں دینا ہے گال کیے وجہ کیے میرے پیغمبر نے 3 دن تینوں جنتیاں بشارتاں تیری غیر موجودگی اندر دیتیاں نے اے آندہ یار تمہیں ویکھنا ہے میں تینوں دسنا میرے اندر عمل کیڑا ہے نا عمل سنیا جدرا میرے اندر عمل کیڑا ہے اللہ دے بندے رات نو جدو میں اپنی 4 پائی تے آنا 4 پائی تے بین تو بعد اپنے رب نڑ کالا ملا لینا اللہ
اللہ سونے آج دے دن جتنے گناہ گوگے اوے تئی دی اندر اپنا گناہاں دی اندر گزارن والے اوے تئی دی اندر رب دیاں بغاوتاں دینے تے راتی کرن والے سن ذرا اللہ دے پاک پیغمبر دے صحابہ دا ایمان ویکھنا ذرا رات نو 4 پئی تے میں آنام ہاتھ کر کے اپنے رب نال کالا ملانا اللہ سونیا آج دے دن جتنے گناہ گو گئے نے ہاتھ نال زبان نال جسم نال اللہ سونیا ہر ایک گناہ دی میں معافی مانگنا اللہ سونیا مینوں معاف کر دے اللہ سونیا مینوں معاف کر دے اللہ جی تسی معاف کرن والے ہو میں معافی دا طلبگار ہاں اللہ جی تسی مینوں معاف کر دو اور دوسرا عمل میں کرنا جدو 4 پئی تے آ کے لیٹن لگنا پہلے اپنے گناہاں دیاں معافیاں اپنے رب کولوں منگنا اس تو بعد میں آنا اللہ سونیا آج اگر کسی بندے نے میرا دل دکھایا میں انہوں معاف کر دیتا اگر کسی نے گالی کڈیے میں انہوں بھی معاف کر دیتا کسی نے گریبان پکڑیا میں انہوں بھی معاف کر دیتا کسی نے میرے نال دھوکا فراڈ کیتا میں انہوں بھی معاف کر دیتا یعنی سب تو پہلا اپنے گناہاں دا تزکیہ نفس کرنا اپنے گناہاں دا محاسبہ کرنا اس تو بعد میرے جتنے بھی مسلمان ویر نے یا غیر مسلم اللہ دے بندے نے سب نو معاف کر کے سو جانا اے صحابی رسول آندہ یار اے عمل جدی وجہ تو میرے پیغمبر نے 3 دن جنتیاں بشارتاں دیتیاں نے اے عمل جدی وجہ تو رب دے پیغمبر نے تیری غیر موجود کے اندر 3 دن قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی رات ہر رات میں اپنا تزکیہ نفس کرنا اپنا محاسبہ کرنا کہ میں کتنے گناہ کر چکے ہیں اور انہاں گناہاں دی معافی تیرے کول کوئی ہے انج دی معافی کہ تیئی دے اندر تو کوئی 10 منٹ رب دے سامنے رو کے گڑ گڑا کے معافی منگی ہے اللہ میں معافی مانگنا میرے گناہاں نو معاف کر دے کیا تیرے کول کوئی انج دا سجدہ ہے کہ 2023 دے اندر تم ادھا گھنٹہ رب دے سامنے اپنی پیشانی جھکا کے آنسو بہا کے کیا ہے رب اغفر لی اللہ میں نو معاف کر دے کیا تیرے کول کوئی انج دا دن ہے کہ جس دن تو 2023 دے اندر صبح دا آغاز قرآن پاک دے ایک پارے دی تلاوت تو کیتا ہے اگر یہ عمال نہیں تو لمحہ فکریہ کر اپنا تزکیہ نفس کر قد افلح من زکاہا وقد خواب من دساہا فرمایا تزکیہ نفس کرنے والے اپنا محاسبہ کرنے والے کامیاب نے تے جڑے محاسبہ نہیں کر دے وہ ناکام نے 2023 دے اندر جو ہو گیا آئیے 24 دا آغاز نیک اعمال تو کیجئے 24 دا آغاز اپنا تزکیہ نفس تو کیجئے اللہ اکبر اللہ سانو دے دنیا دی اینی کے لالچے اینی کے سانو دنیا دی فکر ہے نماز جاندی ہے قرآن دی تلاوت جاندی ہے نیکی جاندی ہے گناہ نہیں جانا چاہیے جو ہندہ ہو جائے رب ناراض ہندہ ہو جائے 23 دے اندر سب تو زیادہ فراڈ کرنے تے فراڈی بندہ آندہ ہے 2023 دے اندر لوگاں نو کٹ فراڈ لایا 24 دے اندر ود کے لوگ ایدہ نام تزکیہ نفس نہیں تزکیہ نفس ہے کہ جو گزشتہ زندگی ہے وہ دی معافی منگیے اور نئی زندگی دا آغاز اللہ دے حضور نیک اعمال تو ہونا چاہیے اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ دا قرآن
فرمایا اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ فرمایا کائنات دے لوگوں تئی گزر گیا ہے، 24 دا آغاز ہون لگا ہے، تسی جناب والا قبر دے قریب ہو گئے ہو، حشر دے قریب ہو گئے ہو، اپنی تیاری کر لیجئے، اپنا تزکیہ نفس کر لیجئے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دیوکار آج دا خطبہ لمحہ فکریہ گئے، اپنے اپنے غریبان دے اندر نظر دوڑغائیے میری سمیت، میں کتنا گناہگار ہاں، تسی کتنے گناہگار ہو، میں کتنا نیک عمال کرنا ہو، تسی کتنے نیک عمال کر دے ہو۔ آئندہ زندگی دی اندر اسی گناہاں چھوڑنا ہے تے نیک عمال کرنے نے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دیوکار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی، پڑھو ذرا، رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا ابو بکر صدیق دا نام آیا ہے تے محبت ناڑیں جو کہہ لیے، اور جن نے سب کچھ دین تو لٹایا ہے، اور جن نے سب کچھ محمد پاک تو لٹایا ہے، انہیں کیویں حق بی بی فاطمہ دا کھایا ہے، اور جن نے سب کچھ دین تو لٹایا ہے، انہیں کیویں حق بی بی فاطمہ دا کھایا ہے۔ بندہ بن پنگیا چوڑا نہ مار، بندہ بن پنگیا چوڑا نہ مار، کر لے نبی دے یاراں نال پیار۔ بندہ بن پنگیا، دوبارہ پڑھئے ذرا، اور جن نے سب کچھ دین تو لٹایا ہے، انہیں کیویں حق بی بی فاطمہ دا کھایا ہے۔ بندہ بن پنگیا، بندہ بن چرسیا، بندہ بن شرابیا، بندہ بن پنگیا، ایویں چوڑا نہ مار، کر لے نبی دے صحابہ نال پیار۔ اللہ اکبر اللہ۔ حضرات دیوکار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، ایک دن سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ملاقات کرنے واسطے جا رہے نے، ہنج کر کے دروازہ گڑگڑایا، فرمایا اندر آ جاؤ۔ ابو بکر صدیق اپنے کمرے دے اندر بیٹھے نے، ابو بکر صدیق نو ویکھے ہیں تے جا کے جدو حضرت عمر نے ویکھیا، ابو بکر صدیق نے اپنی زبان پکڑے ہے تے پکڑ کر کے کھچ دے پہنے۔ حضرت عمر فرمانے نے، ابو بکر یار کی کردہ پیائیں کی بن گیا ہے۔ حضرت ابو بکر فرمانے نے، عمر یار آج میں زبان نو اس وجہ تو کھچ دا پیاں، آج اس زبان دی وجہ تو ایک بندے دی دل آزاری ہو گئی ہے۔ اللہ اکبر، کتنا بڑا جملہ ہے، توجہ کیجئے۔ آج میں زبان اس وجہ تو کھینچ دا پیا، اس زبان دی وجہ تو میں نے وہ جملہ نہیں سی بولنا چاہیے دا، جڑا زبان تو بولے آ گیا ہے، ایک بندے دی دل ازاری ہو گئی ہے۔ کیا تو غور کیتے کہ 2023 دے اندر تیری اس زبان نے کنو ڈانگ مارے ہیں، تیری اس زبان تو کتنے لوگاں دے گھر اجڑ گئے، برباد ہو گئے۔ اس سے وجہ تو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ تسی میں نو زبان دی تے شرمگاہ دی گرنٹی دے دو، میں محمد توانو جنت دی گرنٹی دے دے۔ وجہ کیونکہ اس زبان جڑی ہے ایک سب تو بڑا کردار ادا ہویا کرے۔ غور کیجئے کہ 2023 دے اندر اس زبان تو لوگاں نو بڑا پریشان کیتا، 24 دے اندر کرنا۔ اللہ اکبر اللہ،
حضرات دی وقار سنیا جے ذرا حضرت امام ابن کثیر رحمہ اللہ بڑا پیارا ایک واقعہ لکھ دینے فرمان دینے حضرت امام ابن تیمیہ رحمہ اللہ حضرت امام ابن کثیر دے استاد محترم نے حضرت امام ابن تیمیہ رحمہ اللہ اللہ وقت دے حکمرانہ نے حضرت امام ابن تیمیہ اور انہا دے بائی بھی عالم دین نے جیل دے اندر بند کر دیتا جان دی انہوں شروع تو لے کے آج دے دن تک جیڑا حقانیت بیان کر دے جیڑا اللہ دی توحید خالص بیان کر دے میرے محمد مصطفیٰ دا فرمان خالص بیان کر دے انہوں جیل دیاں سلاخاں دے پیچھے سٹیا جاندہ ہے نا حضرت امام بڑے بڑی گل لکھی ہے نا حضرت امام ابن کثیر رحمہ اللہ نے اللہ اکبر اللہ فرماتے نے میرے استاد محترم اینج کر کے جیل دیاں سلاخاں دی اندر بند نے 2 سال دار ساتھ جیل دی اندر گزارے ہیں نا اللہ جیل دی اندر گزارن تو بعد 2 سال دار ساتھ گزارن تو بعد اینج کر کے جیل دی اندر حضرت امام ابن تیمیہ رحمہ اللہ فوت ہو گئے نے سنیا جے اینڈ دیاں باتاں سنیا جے ذرا فوت ہو گئے نے فوت ہون تو بعد بار لے آندہ گیا اینج کر کے گسل کفن دا انتظام کیتا گیا کوئی ویر جڑا جیل دی اندر نال سینا جنادہ انہاں نے پڑگان لگے نے لوگ حضرت امام ابن تیمیہ رحمہ اللہ دی زیارت کرن واسطے 4 پائی دے قریب آندے پینے حضرت امام ابن کثیر فرماتے نے میں بھی اپنے استادان دی زیارت کی تھی میرے استادان دا چہرہ پہلے نالوں زیادہ رب نے منور فرما دیتا ہے رب نے روشن فرما دیتا ہے حدیث مصطفیٰ پڑھنتے پڑھان والے دا چہرہ رب بڑا روشن رکھیا کر دینا اور ایک گال اور میں دوانوں دست دماغ جدو بندہ فوت دینا اللہ جدو بندہ فوت دینا بندے دے چہرے تے رب عمال نمایاں کر دینے اگر نیک گئے تو عمال نظر آن دینے اگر بد گئے تو تاں بھی عمال دعا کرے اگر اللہ دنیا تو جان دے ہوئیے ساڑھے چہریاں تے عمال ساڑھے نمایاں نہ کریں اللہ سنیا بڑے گناہگاراں سے آکار خطاکار مگر اللہ تیری رحمت دے طلبگار اللہ تیرے فضل دے طلبگار اللہ جدو دنیا تو جائیے تے چہرہ چمک دا ہوئے اللہ زبان تو کلمہ ہوئے زبان تو توحید ترانہ ہوئے اللہ اکبر حضرت امام ابن کثیر رحمہ اللہ فرماتے نے میں اپنے استاد محترم دا چہرہ ویکھیا پہلے نالوں زیادہ منور میں پیشانی تے بوسا دی چائنا بوسا دین تو بعد صاف اندر کھڑا ہو گیا اوئی ویران دے گل سنیا جیڑی میں گل توانوں دسن لگا ویران دے لوگو میرے ویر نے 2 سالان دے اندر جیل دے اندر 80 مرتبہ قرآن پاک دی تلاوت فرمائی ہے 80 مرتبہ 2 سالان دے اندر قرآن پاک دی تلاوت فرمائی ہے 1 سال دے اندر 40 مرتبہ قرآن پاک مکمل فرمایا تے جیڑا 1 سال دے اندر 40 مرتبہ رب دا قرآن مکمل کرے کنج ہو سکتا او دے چہرے تے نور نہ آئے کنج ہو سکتا ہے او دا چہرہ منور نہ کیتا جائے اور حضرت امام ابن کثیر فرمانے نے اے وجہ ہے جدی وجہ تو رب نے میرے استادان دے چہرے نو روشن فرما دیتا ہے تو میرے پیارے ویر تیرے کوئی 2023 دا دن رات انج دی ہے کہ جدو تو قرآن پاک دی تلاوت کر کے ستا ہوئے یا قرآن پاک دی تلاوت کر کے دن دا راس کیتا ہوئے اللہ اکبر اللہ حضرات دی وقار فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلت معرضون
اللہ اکبر اللہ فرمایا تواڈی قبر بالکل قریب ہے حشر بالکل قریب ہے اپنے حساب و کتاب دی تیاری کر لو اللہ اللہ اس دنیا نال دل نہ لایا کر پھر انج کہہ لیے کی مان بیگانی دنیا دا کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا تیرا تو جاسا مت نہ آئے نہ رب دی یاد بلا بندیا نہ رب دی یاد بلا بندیا نہ رب دی یاد بلا بندیا تیرا تو جاسا مت نہ آوے نہ رب دی یاد بلا بندیا نہ رب دی یاد بلا بندیا تو غافل موت بلا بیٹھا تو غافل موت بلا بیٹھا دل دنیا نال تلا بیٹھا تو غافل موت بلا بیٹھا دل دنیا نال تلا بیٹھا نہ رب دی یاد بلا بندیا نہ رب دی یاد بلا بندیا کی جوڑ امیر غریباں دے کی جوڑ امیر غریباں دے مل دے کفن بھی نال نصیباں دے کی جوڑ امیر غریباں دے کی جوڑ امیر غریباں دے مل دے کفن میں نال نصیباں دے کی جوڑ امیر غریباں دے مل دے کفن میں نال نصیباں دے نہ رب دی یاد بلا بندیا نہ رب دی یاد بلا بندیا جنہ کپڑے اچے تیرے سامکھنے جنہ کپڑے اچے تیرے سامکھنے لینے انہا اویلا بندیا نہ رب دی یاد بلا بندیا جدو آخری گڑیاں آنیاں نے چھڑ جانا بینا بائیاں نے جدو آخری گڑیاں آڑیاں نے چھڑ جانا بینا بائیاں نے تو جانا ملک بیگانے اندر تو جانا ملک بیگانے اندر آخری تو جانا ملک بیگانے اندر کوئی سفر دا خرچہ بنا بندیا کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا اللہ اللہ فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلت معرضون فرمایا لوگو تھوڑی زندگی دے 12 ماہ اور کم ہوگے 360 دن اور کم ہوگے اللہ اللہ اپنی قبر دی تیاری کیجئے اپنی عشر دی تیاری کیجئے اپنی آخرت دی فکر کیجئے میرے پیغمبر فرمانے نے کن فی الدنیا کاننا کا غریب کائنات دے لوگو اس دنیا اندر زندگی انج گزارنی ہے جن مسافر گزاریا کر دے اور اللہ دے نبی نے فرمایا اگر اللہ نے تو انہوں صحت دیتی ہے نیک عمال کیجئے بڑھاپے تو پہلا صحت نو نعمت سمجھئے غنیمت سمجھئے اگر آج زندگی ہے موت تو پہلا زندگی نو غنیمت جانگے اور اس دنیا نال دل نہ لایا کر اس دنیا اندر برائیاں نہ کریا کر اس دنیا اندر اپنے مالک نو ناراض نہ کریا کر یار کوئی
گل نہیں، رب بڑا غفور الرحیم ہے، تئی دی اندر گناہ ہو گئے نے، آنا 24 دا آغاز نے کیا تو کر، ایک اینٹ اور گر گئی دیوار غیاض سے، ندا کہتے ہیں تمہیں نیا سال مبارک ہوئے، مبارکہ نہیں دینیاں بلکہ اپنا تذکیہ نفس کرنا ہے۔ آئیے میں اپنی جناب والا اپنی گالنوں مقام آؤ، اور میں جناب والا آخری گال حضرت یعقوب علیہ السلام علیہ کرنا چاہنا۔ حضرت یعقوب نے اپنے بیٹیاں نو فرمایا فَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ، اللہ اللہ میرے بیٹیوں تو موت اس حالت اندر آنی چاہیے دیئے، دنیا تو جاندے گو وہ تے مسلمان بن کے جاندے گو وہ، دنیا تو جاندے ہو وہ تے رب دے فرما بردار بن کے جاندے ہو وہ، یارت تے ہی گزر گیا 24 دا آغاز گندہ پہ ہے، آنا فَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ، اپنے آپنوں مسلمان بنا لے، اپنے آپنوں رب دا تابعدار تے فرما بردار بنا لے۔ فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ فرمایا ایمان والو ڈر جاؤ اس رب دے کولوں جس رب نے توانوں پیدا کیتا ہے۔ ماشاءاللہ چھوٹا جا بچہ کہہ رہے بنایا سبحان اللہ، جس رب نے مینوں اور توانوں بنایا ہے او دا ڈر اپنے دل اندر پیدا کیجئے۔ ان اللہ خبیر بما تعملون، جو تئی اندر کیتا ہے او دا بھی رب نو پتہ ہے، جو 24 اندر کرنا او دا بھی، مگر وعدہ کرنے اللہ تئی جنج دا گزرنا سی گزر گیا، مگر 24 دے اندر اسی نیک عمال کسرت نال کہو انشاءاللہ۔ اللہ 24 دی معافی دے دے تے 24 دی اندر اللہ اسی گناہاں تو بچاں گے نیک عمال کسرت نال۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔